پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان سن حال ہی وچ مقبوضہ ریاست جموں کشمیر وچ ہندوستان دے جنگی جرائم اور انسانی حقوق دی خلاف ورزیاں دے بارے وچ ایک دستاویز جاری کیتی ہے۔ اس دستاویز وچ پاکستان سن بھارت دی طرفوں اس دے زیر تسلط جموں کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنا دے بھارتی منصوبیاں اُتے روشنی پائی ہے۔ پاکستان دا اے ڈوزیئر اس گل دا مطالبہ کردا ہے کہ بین الاقوامی برادری کو مقبوضہ کشمیر وچ بھارت دی طرفوں انسانی حقوق دی خلاف ورزیاں دا نوٹس کرنا چاہیے۔ اس دستاویز وچ بھارت دے ان ظالم فوجی عہدیداراں دے نام بھی شامل کیتے گئے ہیں جڑے مقبوضہ ریاست جموں کشمیر وچ سنگین جرائم وچ ملوث ہیں۔ نہ صرف آج بلکہ پاکستان سن پچھلے سال بھی اسی طرح دے ثبوتوں تے مبنی ایک دستاویز بھی جاری کیتی آسی جس وچ ہندوستان دی طرفوں پاکستان دے اندر دہشت گردی دی کاروائیاں وچ ملوث ہونا دی کھلی وضاحت کیتی گئی تھی۔ پاکستان دے اس ڈوزیئر وچ زیادہ تر حوالے بین الاقوامی اور بھارتی ذرائع ابلاغ دے نال انسانی حقوق دے اداریاں دے بھی ہیں۔ پاکستان دی طرفوں یہ دستاویزی ثبوت بزرگ حریت رہنما سید علی گیلانی دی شہادت اور بعد ازاں کریک ڈاون تھی بعد آئے ہیں۔ پاکستان مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارت دے غیر قانونی اقدامات کو بے پردہ کرنے دی بھرپور کوششاں وچ مصروف ہے۔ کشمیریوں دی مقدس جد و جہد کو روکنا واسطے بھارت دے وحشیانہ حربیاں کو انسانی حقوق دے ادارے بھی دستاویزی شکل دے رہے ہیں۔ مودی دے اقتدار وچ اینا تھی بعد کشمیریوں دے خلاف بھارتی ظلم وچ مجھ زیادہ وعدہ ہو گیا ہے، جس تھی صاف ظاہر ہوندا ہے کہ مودی دا بھارت جرمنی نازیاں دی طرح ایک ہندو فسطائی ریاست بن چکیا ہے۔ بھارتی ظلم و بربریت سن کشمیریوں دے دلاں وچ بھارت دے تئیں نفرت اور غم غصے وچ مجھ زیادہ وعدہ کیتا ہے۔ بھارت کشمیر دے حوالے نال اقوام متحدہ دی پاس شدہ قرارداداں دی کھلی خلاف ورزی کر رہا ہے۔ ہن ویلا آ گیا ہے کہ عالمی برادری اور عالمی تنظیماں اپنے دوغلے پن کو دور کردے ہوئے بھارتی فرعونیت کو روکنے وچ اپنا عملی کردار ادا کرن۔